حسین تیرے طاہر گھرانے کو سلام سلام، حسین تیرے طاہر گھرانے کو سلام سلام، حسین تیرے طاہر گھرانے کو سلام سلام، یا حسین سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین، قیدین مرسل سارے قیدین بنی تے امام، حسین تیرے طاہر گھرانے کو سلام سلام، حسین تیرے طاہر گھرانے کو سلام، قیدین مرسل سارے قیدین مرسل سارے قیدین بنی تے امام، حسین تیرے طاہر گھرانے کو سلام سلام، حسین تیرے طاہر گھرانے کو سلام، حق ہے کہ تجھ کو مانو سجدوں کی آبرو، حق ہے کہ تجھ کو مانو سجدوں کی آبرو، دینست بھی ہے تو ہی دی کی پناہ بھی تو تیری بلا بنا بندگی ہے حرام، حسین تیرے طاہر گھرانے کو سلام، سب مل کر پڑھے سلام، حسین تیرے طاہر گھرانے کو سلام، کرب و بلا میں دین کی شمع جلا گیا، ہو کر شہید ہم کو جینا سکھا گیا، کلمہ بچا کے ہم کو مسلمان بنا گیا، کہتا گیا حسین مسلسل دمشق تک ہو، کہتا گیا حسین مسلسل دمشق تک جاؤ، کہو یزید سے شبیر آ گیا، ہندو بھی آج کرتے ہیں بربر یزید پر ہو، ہندو بھی آج کرتے ہیں بربر یزید پر، کرتے ہیں وہ بھی تیرے سر کٹانے کو سلام، حسین تیرے طاہر گھرانے کو سلام سلام، حسین تیرے طاہر گھرانے کو سلام، کدی بن پاک محمد کدی بن حیدر صفدر، کدی بن پاک محمد کدی بن حیدر صفدر، کدی شبیر تے مہدی دی صورت دنیا دے، کدی شبیر تے مہدی دی صورت دنیا دے، جس دانا جانا ابو طالب دا گھرانا، حسین تیرے طاہر گھرانے کو سلام سلام، یا حسین سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین، کدی ممبر تے کھڑ کے کدی میدان چلڑ کے، کدی ممبر تے کھڑ کے کدی میدان چلڑ کے، سکھاوے دین بجانا ابو طالب دا گھرانا،
سکھا دے دین بجانا ابو طالب دا گھرانا ابو طالب دا گھرانا ابو طالب دا گھرانا حسین تیرے طاہر گھرانے کو سلام سلام حسین تیرے طاہر گھرانے کو سلام ادا سلمان گداگر تنوں کرمی سم کمبر ادا جبریل سلامی کہائے شہباز کلندر ادا جبریل سلامی کہائے شہباز کلندر اے بنیا سب دا ٹھکانا ابو طالب دا گھرانا اے بنیا سب دا ٹھکانا ابو طالب دا گھرانا آئے ابو طالب دا گھرانا آئے ابو طالب دا گھرانا حسین تیرے طاہر گھرانے کو سلام سلام یا حسین مل کے کہتے سب سلام یا حسین یا حسین سلام یا حسین سلام یا حسین یا حسین یا حسین یا حسین